گھر لٹانا سر کٹانا کوئی ان سے سیکھ لے کہ گھر لٹانا سر کٹانا کوئی ان سے سیکھ لے کون سی بستی بسائی اے تاجران اہل بیت کون سی بستی بسائی اے تاجران اہل بیت بے ادب گستاخ فرقے کو سناتے اے حسن کہ بے ادب گستاخ فرقے کو سناتے اے حسن یوں بیان کرتے ہیں سن لیے داستان اہل بیت یوں بیان کرتے ہیں سن لیے داستان اللہ تبارک و تعالی جل وعلا دی حمد و ثنا رسول اکرم نور مجسم شفیع معظم قائد المرسلین خاتم النبیین احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم اپنی بارگاہ دے اندر درود و سلام دا نظرانہ محبت عرض کرنے تو بعد دعا ہے اللہ جل وعلا خالق لم یزل اج دی ایک خوبصورت با ادب پر رونق محفل پاک اللہ اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے اج دی اے حسین خوبصورت بزم دا اہتمام انتظام انصرام کرنے والے جملہ احباب بشمول برادر محترم و مکرم خطیب ذی شان واعظ خوش الہان حضرت علامہ مولانا قاری محمد القراء استاذ الحفاظ برادر محترم و مکرم حضرت علامہ مولانا قاری محمد ساجد علی نقشبندی صاحب زید شرفہ وعطال اللہ عمرہ اس پاک بزم دے اندر جتنے احباب تشریف فرماؤ اللہ اس پاک بزم دا صدقہ ساڑی سارے دی کامل اکمل جامع مکمل بخشش فرمائے آج دی حسین خوبصورت بزم با عنوان قاری کربلا شہزادہ رسول جگر گوشہ بطول حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دے حوالے نال انعقاد پذیر ہے میرے تو قبل نقابت دے انداز وچ بیان دی صورت وچ منقبت دی صورت دے اندر قاری کربلا حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دی عظمت نو خراج عقیدت پیش کیتا گیا ہے آپ جتنے احباب جلوہ فرماؤ کسی نے اپنی زبان وچوں سبحان اللہ کیا کسی نے الحمدللہ کیا کسی نے نعرہ لایا یہ جتنا کچھ ان تک ہو چکے یہ سب کچھ حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دی عظمت نو اجاگر کرن واسطے اور اپنی بخشش واسطے اسا سارا کچھ کیتا ہے اور کر رہے ہیں اللہ کریم سانو انجی زندگی عطا کرے
یہ تے ایک رات دا کچھ حصہ اہتمام تساں کیتا ہے قبلہ قاری صاحب نے. تسی سارے احباب اہل محبت چل کے آئے ہو, میں حاضر ہویا, قاری صاحب آ گئے, اسا ذکر حسین کیتے, پھر اسی جناب اختتام تے دعا ہوئے گی, چلے جاواں گے. بڑی سونی گل ہے, لیکن میں جو عرض کرنا چاہ رہے ہاں, اللہ سانو توفیق دے کہ پوری زندگی, کسی دی 50 سال زندگی ہے, کسی دی 70 سال زندگی ہے, کسی دی 100 سال زندگی ہے, پوری زندگی اسی طرح کسی جگہ تے بہ کے تے پوری کائنات جمع ہو کے, اسی تے چند لوگ بیٹھے ہیں نا, پوری کائنات جمع ہو کے ایک مقام تے قیامت تک حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ نو سلام محبت پیش کرے, آپ دی عظمت بیان کرے. حق ادا نہیں ہو سکدا, کیوں؟ وجہ کی ہے, مصطفیٰ جانے جانا دے ایک جملے دا حق ادا نہیں ہو سکدا. او کیڑا جملہ ہے؟ میرے نبی نے فرمایا ہے کہ حسین میرا ہے تے میں حسین دا وہاں. اچھا بھئی ہے چند بندے جڑے 2-4 نہیں بولے, انہاں دی اپنی مرضی ہے. جیندہ جاگدا بندہ ذرا ایک بار سبحان اللہ فرمائے. تے پیچھے کچھ لوگ نظر نہیں بھی آ رہے, چلو اسی نہیں ویکھ رہے, لیکن جنہاں دی اے بزم ہے نا, اساں تے الحمدللہ بادب لوگ ہاں, اساں تے بابیاں دے علم نو منن والے ہاں, تے زہرا دے پتراں نو تے اللہ نے کتنا علم عطا کیتا ہے. اج بھی کربلا دے کاری انہاں غلاماں تے نظر رحمت فرما رہے نے. اس نظریے نال ذرا ایک والی اپنے جاگن دا ثبوت دے کے سارے بیلی بولو سبحان اللہ. حسین میرا ہے تے میں حسین دا, اے جملہ میرے مصطفیٰ دا ہے. تاریخ کربلا دے اندر بے شمار من گھڑت گلاں ہون گیاں ہیں بھی, علماء دا اختلاف بھی ہے. ساری گلاں ایک پاسے رکھو, اسی اختلاف اندر نہیں جانا چاہتے. ایک حدیث میں عرض کر کے سوال میں تواڈے کول کرنے, حدیث جامع ترمذی شریف دی اور بیزاوی دے اندر وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ, اس آیت دے تحت صاحب تفسیر بیزاوی نے بھی یہ حدیث نقل کیتی ہے. سبحان اللہ جندے ہو. یہی میری تقریر ہے تے اتھی تقریر مک جانی ہے. مسئلہ سمجھانا اے مقصود ہے کہ اساں کربلا دی تاریخ نو چلو جویں علماء فرما رہے ہیں بھئی اے غلط بھی ہو سکتی ہے, دے اندر من گھڑت گلاں بھی ہو سکتی ہے نا, یقیناً ہے نے ساریاں ایک پاسے. اس حدیث تو بعد سمجھ آئے گا کہ اللہ نے حسین نو کربلا دے وچ مقام کتنا بڑا عطا فرمایا ہے. میرے اندر بالکل میں دھیمے انداز گفتگو کر رہے ہیں تے خطاب میں پہلو عرض کی تھی, آپ سماعت فرما چکے ہو. اے سبق کے ساڑھے سن لو. اس حدیث دے راوی نے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ, آپ فرماندے نے کہ بارگاہ نبوت دے اندر اصحاب مصطفیٰ جلوہ گھر نے, بارگاہ مصطفیٰ دے اندر اصحاب حضور جلوہ فرمانے. میرے آقا جانی صلی اللہ علیہ وسلم نے فرمایا, صحابہ عرض کر دینے حضور حکم ہوئے. میرے نبی نے فرمایا تو انہوں پتہ ہے کہ جدو کسے بندے دا نوجوان پتر فوت ہوئے, جدو کسے انسان دا نوجوان بیٹا فوت ہوئے, اللہ اس بندے نو انعام کتنا عطا فرماندا ہے. صحابہ عرض کر دینے حضور لجپال اساں تے کچھ نہیں جان دے, اساں تے رب نو بھی رب تاں منے ہے کہ تساں دسے رب ہے, اساں تے جنت و جہنم نو بھی تاں منے ہے کہ تساں دسے ہے. حضور اے بھی دسو کہ رب اس بندے نو, کس بندے نو, جس بندے دا پتر فوت ہوئے اللہ انہوں کتنا انعام عطا فرماندا ہے. حضور نے فرمایا سنو, میرے آقا جانی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدوں مالک الموت آ کے روح قبض کر کے کسے انسان دی اولاد دی, او دے پتر دی, او دے بیٹے دی بارگاہ لم یزل دے اندر پیش ہونے نے فرشتے, یا اللہ تیرا حکم لے آیا. اللہ اس وقت فرشتیاں کو سوال کردا ہے, اے دسو بھئی جدوں تساں میرے بندے دے پتر بیٹے دی روح قبض کیتی ہے, میرے بندے دے حدیث دے الفاظ نے, میرے بندے دے بیٹے دی تساں روح قبض کیتی ہے, اے دسو اس ویلے میرے بندے دے لباں تے میرا شکوا سی یا انہیں اس وقت بھی میرا شکر ادا کیتا ہے. گل سمجھ آئیے تو سبحان اللہ فرماؤ. حالانکہ انہوں نے حکم دین والا خدا ہے,
اللہ دے حکم دے بغیر تے روح قبض نہیں ہو رہی، لیکن رب قیامت تک آن والے انہوں دسنا چاہتا ہے کہ جدو کوئی بندہ اللہ دے ہر فیصلے تے رب دی ہر تقدیر تے صابر و شاکر بندا ہے نا، پھر اللہ اس بندے نو انعام کتنا بڑا عطا فرماندا ہے۔ حضرت یونس پاک اللہ دے نبی نے قرآن اندر اے جنہ دی آیت پڑھنے آسی لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، یہ حضرت یونس پاک دی دعا ہے۔ یقیناً آپ قاری صاحب کو لو قبلہ بھائی جان کو لو سن دے ہو گے کہ حضرت یونس پاک اپنی قوم کو لو مایوس ہو گئے، بھائی میں اس قوم نو صبح دوپہر شام اللہ دی توحید دا پیغام سنا ہے، انہوں اثر ہی نہیں ہے۔ آپ نے ایک دن فیصلہ کیتا ہے میں بستی چھوڑ کے چلے جانا ہے۔ آپ چلے گئے، دریا دے اندر پہنچے، کشتی تے سوار ہوئے، اللہ دے اذن دے بغیر گئے سن۔ جس وقت تو کشتی پہنچی نا سمندر دے درمیان وچ تے طوفان آ گیا، فیصلہ یہ ہویا بھی اس کشتی وچوں کسے بندے نو دریا سپرد کیتا جائے تے اسی پار لگ جاواں گے۔ سارے نے کہا جی بالکل ٹھیک ہے۔ انہوں نے کہا جی یہ فیصلہ انج کرنا ہے، پرچی لکھو جیدہ نا قرآن دادی وچ نکل آئے انہوں دریائے سڑ دے۔ جدو پرچی لکھی گئی نا، نا نکل آیا حضرت یونس پاک دا، اللہ دے نبی دا۔ بھاویں وہ لوگ نہیں سن من دے، اج ویکھو قبلہ قاری صاحب تسی انہاں پیچھے نماز پڑھ دے ہو، میرے پیچھے میرے نمازی نماز پڑھ دینے، قاری صاحب پیچھے انہاں دے نمازی نماز پڑھ دینے۔ اسی راہ جا رہے ہونے ہیں، کوئی چودھری ہے وہ بھی سانو جھک کے سلام کر دے، کوئی امیر ہے وہ بھی سلام کر دے، دل وچ جو مرضی ہوئے سامنے آ کے قدر ضرور کر دینے۔ کیوں؟ وہ آدھے نے کہ یار ساڑھا امام ہے، اسی یہ دے پیچھے نماز تے پڑھنے ہیں نا۔ اختلاف ہو سکتے نے تے بالکل یہ بات کشتی وچ سوار لوگاں نے کیتی، انہاں کہ یار اسی بھاویں انہاں نو نہیں من دے لیکن ایک گل تے چنگی کر دے نا، لہذا انہاں کہ ابھی انج کریے انہاں نو نہیں سٹنا، دوبارہ قرآن اندازی کرو۔ دوبارہ قرآن اندازی کیتی، حضرت یونس پاک دا نام آیا۔ تیسری بار قرآن اندازی کیتی، حضرت یونس پاک دا نام آیا۔ بالآخر آپ سمندر دے اندر تشریف لے گئے تو مچھلی دے پیٹ پھر جلوہ فرما ہوئے، یعنی اللہ دی رضا تے راضی رہے، مچھلی دے پیٹ اندر رہے تاوی رب دی رضا تے راضی۔ حضرت ایوب پاک دا پورا ذکر قرآن اندر موجود ہے، پورے جسم نو بیماری نے جناب گھیر لیا لیکن اللہ دی رضا تے راضی۔ انعام کی ملیا؟ قرآن نے آکھیا ارکض برجلک ھذا مغتسل بارد و شراب۔ جس ویلے اللہ دی ہر امتحان وچ حضرت جناب ایوب پاک صبر کر دے رہنا، آخر تے اللہ نے فرمایا ہن تسا ہو گئے ہو کامیاب، تے زمین تے مارو پیر۔ اللہ نے اتھو کیتا چشمہ جاری، تے اس چشمے مغتسلن او دے نال نہا لو، پانی پی لو۔ جیڑا حضرت جناب ایوب پاک دے قدمہ نال چشمہ جاری ہویا، آپ نے چند قطرے منہ دے اندر گئے، تھوڑا جیا پانی جسم تے آیا، اللہ نے بیماریاں بھی دور فرما دیتیاں، رب عزتاں بھی عطا فرما دیتیاں۔ دسو جیڑا قدمہ حضرت ایوب دے قدمہ نال پانی نکلے او دا مقام تیوے، تے پھر مصطفیٰ جانے جانا دی عزت عالم دا مقام کی ہوئے گا۔ حضرت سارے انبیاء آزمائشاں دے اندر میں عرض کر رہا سا، حضور نے فرمایا بھی جدو اس نوجوان دی بندے دی روح اللہ دی بارگاہ وچ پیش ہوندی ہے، رب پوچھ دے میرے بندے نے پتر دی موت تے کی آکھے، کی آکھے؟ ساریاں تاریخ کربلا تسی چھڑو، بے غلط بھی ہو سکتی ہے، اے جملے دا جواب تو سلا بنا ہے۔ فرشتے عرض کر دینے اللہ جدو دے پتر دی روح قبض کیتی ہے نا، انہیں آکھیا مالکہ تیرا شکر ہے، دتا بھی تو ہے، لے بھی لے ہے تے کیڑی گل ہے، تو ہی خالق ہے، انہیں پھر بھی تیرا شکر ادا کیتا ہے۔ حضور نے فرمایا اللہ فرمانا ہے پھر انج کرو، جنت وچ ایک محل تیار کرو اس میرے بندے واسطے جن نے اپنے پتر دی وفات تے واہ ویلا نہیں کیتا، ماتم نہیں کیتا، آہوزاری نہیں کیتی، میرا شکر ادا کیتا ہے، ان دے واسطے جنت دے اندر ایک محل تیار کرو تے او دا نام رکھو بیت الحمد، یعنی تعریف کرن والے بندے دا گھر۔ زمان پارک وچ بیٹھن والے عظیم لوگوں، تواڈے کولوں میرا سوال ہے، 1400 سال بعد یا 1500 سال بعد کوئی پتر دی وفات تے صبر کرے، اللہ جنت وچ محل بنا چھڑ دے، تے جنہیں 18 سال دے پتر نو موڑیاں تے اٹھا کے خیمے وچ لے کے آئے،
جنہ 17 سال دے جوان قربان کیتے 6 مہینے دے قربان کیتے دسو اللہ نے اس حسین ابن علی نو کتنا اعلی مقام عطا فرمایا ہوئے گا اللہ اکبر 1500 سال بعد کوئی بندہ اپنے بیٹے دی وفات پہ صبر کرے صحیح حدیث ذمہ داری نہ عرض کر رہے ہیں کوئی سنی بات نہیں ایک ایک جملے دا ذمہ دار ہاں حضور نے فرمایا اللہ اس بندے واسطے جنت وچ محل تیار کروانا ہے 1500 سال بعد کوئی پتر دی وفات تے صبر کرے اونوں تے جنت وچ محل مل دے تے جنہیں اکھاں دے سامنے سب کچھ لٹایا ہے مصطفیٰ دے دین واسطے اس حسین ابن علی دا مقام کتنا اعلیٰ ہوئے گا چلو اے دے نال رل دی ایک اور بات سنو صرف آل مصطفیٰ دا دامن پھڑے ہمیں گل نہیں بڑھنی رسول کائنات صلی اللہ علیہ وسلم دی بارگاہ صحابہ جلوہ گر نے حضور نے فرمایا صحابہ پل صراط تو انہوں پتہ ہے بھی کیڑے بندے ثابت قدمی نال گزر جانا ہے گزرنا تے سارے ہی ہیں نا ثابت قدم کون رہے گا عرض کر دینا حضور دسو حکم فرماؤ میرے آقا نے فرمایا اسبتکم علی الصراط پل صراط سے وہ بندہ ثابت قدمی کے ساتھ گزرے گا حضور کون حضور نے فرمایا اشدکم حبا لأہل بیتی و اصحابی یعنی او بندہ جدے سجے ہاتھ وچ میری آل دا پلہ ہو سی تے کھبے ہاتھ وچ میرے اصحاب دا پلہ ہو سی اور دنیا دا دستور ہے ہن ایک گل ایتھے میں تواڈے کولوں دوسرا سوال بھائی ایک بندہ میں چلے ہاں اپنی مسجد چوں مثال میں دے رہے ہیں میں رستہ نہیں ویکھیا میں قاری صاحب فون کیتا بھی ان جاؤ گے ایتھے موڑے ایتھے جمپے ایتھے فلائیں انہاں مطلب ہے میں رستہ نہیں ویکھیا انہاں رستہ ویکھیا ہے کیوں ویکھے تے مینوں دس رہے نے نا صحابہ یہ نہیں آکھیا حضور پل صراط تے قیامت والے دن تے حضور تساں کی میں جان دے ہو کیونکہ صحابہ دا نظریہ ہے میرا نبی فرش زمین تے بے کے عرش بری دیاں ساریاں خبراں رکھ دے مصطفیٰ جانے جانا اور اس واسطے تے اعلیٰ حضرت فرمایا سی نا کہ رضا پل سے اب وجد کرتے گزریے کہ ہے رب سلم صدائے محمد اعلیٰ حضرت اس شعر تے ایک مولوی صاحب نے سرگودے دا ایک مولوی اسے اعتراض کیتا انہیں کہ دیکھو جی اعلیٰ حضرت نے یہ بات کی ہے کہ رضا پل سے وجد کرتے گزریے وجد مطلب انہیں کہ جھوم جھوم کے تے کیویں بندہ گزر سکتا ہے وجد کر دے ہاں نالے آپ کہہ رہے ہیں کہ جناب وال تو بری کے تلوار تو تیز ہے اے دا جواب پھر ساڑھے ایک بابے نے دیتا انہیں کہ مولوی صاحب قرآن پڑھے ہی اکھے قرآن تو ہم نے جناب بہت پڑھا قرآن پڑھائی ہم نے ہے بریلویوں کو کہاں قرآن آتا ہے انہاں آکھیا تسی صرف قرآن دے ورک ویک ویک کے انج پلٹی گئے ہو جی قرآن سمجھنا ہے نا پھر توانو کسے اللہ دے نیک بندے دے دروازے تے سر جھکانا پوے گا پھر توانو پتہ چلے گا سارا قرآن محمد عربی دی عظمت شان پیا بیان کر دے وجد کرتے گزریے کیسے وجد کرتے گزریں گے قرآن وچ حضرت یوسف پاک دا وہ سارا قصہ موجود ہے مصر دی عورتاں نے یوسف پاک نو تکیا نا زلیخا نو تانے دیتے بھئی ایک غلام ہے تو ایویں او دے مگر لگی ہے آپ نے فرمایا تسی انہوں دیکھے غلام دی حیثیت نال میری نظر نال نہیں تکیا جے آپ نے فرمایا پھل پھڑو چھریاں پھڑو بے بٹھا دیتا تو یوسف پاک سامنے آئے نا فرمایا زلیخا نے بھی کٹو ذرا انہاں نو ایک قرآن ہے ہیر رانجھے دی گل نہیں کسے محدث مفسر دی گل نہیں وَقَتَّعْنَا أَيْدِيَهُنْ ایک قطعنا حضرت رہنمائی فرمان گے باب تفعیل ہے تے باب تفعیل دا خاص آئے ہونے جی اندر زیادتی والا معنی پایا جائے حضور انج ہی ہے انج نہیں ہویا بھئی انہوں نے یوسف نو ویکھیا چھری لگی اوہ انہاں کے ہاتھ کٹ گئے نا قطعنا پیا دس دے بار بار ہاتھ کٹ دے رہے لیکن یوسف دے حسن تے اتنیاں مگن ہویاں انہاں نو ہتھاں دے کٹیجن دی خبر نہیں ہے اللہ حضرت نے فرمایا کہ پل دے سامنے مصطفیٰ فرما رہے ہونگے رب سلم امتی تے ساڈا جدو نظر پائے گی نا مصطفیٰ دے رخ ودہا تے فرمایا پھر پل دی جناب خبر نہیں ہے پھر رضا پل سے اب وجد کرتے گزریے کہ ہے رب سلم صدائے محمد سامنے حضور دا حسن ہوئے تے غلام گھبرا جامن اگر پل صراط تو گزرنا ہے ثابت قدمی نال دوئیں چیزاں ضروری نے اشدکم حباً لأہل بیتی فاصحابی اصحاب دی محبت بھی آل دی محبت بھی اللہ دا قرآن سبحان اللہ فرماؤ میں رب دا قرآن پڑھا اچھا بھائی میں
بالکل اے اکھاں بند کر کے دعا دے رہے ہیں اللہ سونے جس جس بندے جتنی محبت نال سبحان اللہ کی ہے اتنی جلدی مدینے دا مسافر بنا دے تے جیڑا اس تو ذوق نال سبحان اللہ کے اللہ انہوں اج رات زہرا دے پاک بابے دا دیدار نصیب فرما دے تے جیڑا اس تو ذوق نال سبحان اللہ کے اللہ انہوں مردے ویلے انج نبی دا کلمہ نصیب کری کہ زبان تے کلمے دی تاثیر ہوئے سامنے چہرہ سراج منیر ہوئے سجے جناب حسنین دی ذات ہوئے کھبے شیخین ہوئے تے غلام دی روح پہ پرواز کر دی ہوئے تے جیڑا اس تو ذوق نال سبحان اللہ کہ اللہ انہوں اممہ ابے سمیت کعبے دا بھی حج کرا دے زہرہ دے بابے دا بھی دیدار نصیب فرما دے جیڑا جے تک نہیں بولے اللہ سونے انہوں اج رات وزیر اعظم میاں محمد شہباز شریف دا دیدار کرا دے مرضی ہے بھئی جے انہوں نے کرنا چاہنے ہو تے پھر اچھی سبحان اللہ جے زہرہ دے بابے دے نوکر ہوتے ہاتھ چک کے ذرا گج کے فرماؤ سبحان اللہ کئیاں بندے انہوں خوف ہوندے بھی مولوی نے پگڑی بھی انج دی پائی ہے تے گل کوئی انج دی ہو گئی تے اگے تھوڑے تے بہتے حالات خراب نے لیکن سانو جھکنا کسے سچ دسیا نہیں گل یار دی ہوئے تے بندہ پھر بغیرتی والی زندگی ایک چنگی گل نہیں ہے کوئی گل نہیں 2-4 دن بندہ چوری کر کے تے جیلے ٹوری جانا ہے نا ڈاکہ کر کے اسی کوئی چوری کر کے جانے ہیں یار گل تے سرکار دی کیتی ہے نا جیڑا جیڑا بندہ مصطفیٰ دی عزت تے عظمت تے مرنا بھی جان دے مارنا بھی جان دے ہاتھ چوک کے فرمائے سبحان اللہ اللہ تو انہوں مدینے لے جائے میں 5 منٹ دا وعدہ کیتا سی 15 گزر گئے نے تے کنے باقی نے 10 منٹ باقی نے تے 10 دے وچ میں انشاءاللہ گفتگو مکا دینی ہے ذوق نال سبحان اللہ اللہ دا قرآن اعلان فرما دے خالق کائنات نے فرمایا قل لا اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى اچھا بھائی سجنوں میں پھر اللہ دا قرآن پڑھ رہے ہیں جس جس بندے انہوں قرآن نال جتنا پیارے انہوں میری دعوت ہو ایک واری ضرور سبحان اللہ بولے گا اللہ دا قرآن خالق دا اعلان ہے رب دے قرآن نے فرمایا قل لا اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى خالق دا قرآن اعلان فرما دے میرے نبی دے پیارے غلاموں میرے کریم آقا دی بارگاہ دے اندر مصطفیٰ دے غلام کچھ مال لے کے آئے عرض کر دینے کریم لجپال نبی قبول فرما لو میرے آقا نے فرمایا صحابہ کیوں لے کے آئے ہو صحابہ عرض گزار کریم اسا جناب اعلیٰ جہنم دے رستے تے جا رہے سا تسا آکے سانو جنت دا رستہ دکھایا ہے اسا او لوگ جڑے اپنے ماں باپ دے قدماں وچ سنگل پا کے انہاں نو منڈیاں دے اندر ویچ رہے سا اے لجپال کریم تسا آکے دسے آئے ماں پیو منڈیاں دے اندر ویچن لی اللہ نے نہیں دیتے تسا آکے دسے آئے تیری ماں دے قدماں تھلے جنت ہے اے کریم تسا آکے دسے آئے تیرا بابا جنت دا مرکزی دروازہ ہے اے کریم لجپال نبی سارے تسا احسان کیتے ساڑے تے کرم نوازیاں کیتیاں لجپال کریم آئے کچھ مال لے کے آئے قبول فرما لو میرے نبی نے فرمایا صحابہ کیوں لے کے آئے ہو صحابہ ہاتھ جوڑ کے عرض کر دینے لجپال کریم اسا چاہنے آسا توڑی بارگاہ دے اندر مال پیش کریے ساڑے تے آمنہ دا لال بھی راضی ہوئے رب ذوالجلال بھی راضی ہوئے میرے کریم آقا نے جدو اتنے گل سنیے اجے یار بولیا نہیں ہے اجے میرے نبی لب نہیں کھول
کولے جبریل اللہ دا قرآن لے کے آ گئے عرض کر دینے لجپال کریم اپنے غلاماں نو فرما دے وہ اگر تساں چاہندے ہو تو اڈے تے اللہ راضی ہوئے پھر مال دی ضرورت نہیں ہے جناب اعلیٰ جائیداد دی ضرورت نہیں ہے اے قرآن پھر کیڑا عمل کریے ساڈے تے زارا دا بابا بھی راضی ہوئے رب ذوالجلال بھی راضی ہوئے اللہ دے قرآن نے فرمایا اللہ اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى قرآن نے آکھیا تسا مصطفیٰ دی آل دے بن جاؤ جدو تسا آل نال پیار کرو گے جدو تسا حسنین کریمین نال پیار کرو گے تھوڑے تے اللہ بھی راضی آمنہ دلال بھی راضی ہوئے گا اس واسطے میرے نبی دے غلاموں اے غلام گلی گلی نگر نگر اے نعرہ لا کے آندائے قدمین تیرے سونے حسنین تیرے سونے اچھا بھائی ایک بار ادھر ذوق نال فرماؤ سبحان اللہ یہ تو انہوں نے پتہ ہی حالات ہیں بڑے دنوں تو بعد میں تقریر کر رہے ہیں صحت نہیں ٹھیک لیکن کوئی گل نہیں میں 5 منٹ کیا سی تو اتنے نہیں جاواں گا تسی پریشان نہیں ہونا ڈٹ کے فرماؤ سبحان اللہ تے سے ذوق نال میرے نال مل کے کہنا ہے قدمین تیرے سونے حسنین تیرے سونے ایک باری ذرا انج ہاتھ اٹھا لو میرے نال مل کے کہہ لو قدمین تیرے جیڑی جیڑی زبان سیدہ کائنات دے لنگر تے پل دیئے جنہوں اللہ نے عزت نبی دے جوڑیاں دا صدقہ دیتیاں لے او جڑا چودریاں دا نوکر نہ بولے جڑا غلام سیاست دانا دا نہ بولے جڑا حکمرانہ دے در تے پل دائے نہ بولے جڑا زارہ دے پاک در دے لنگر تے پل دائے انج ہاتھ اٹھا کے بولے گا تے میرے نال آکھے گا زمانے نو پیغام دے کے قدمین تیرے سونے حسنین اے گل بھی میں نہیں کر رہا بلکہ آؤ ذرا سنو اللہ دے نبی دا فرمانے میرے کریم لجپال نبی دی بارگاہ صحابہ کرام جلوہ کرنے مصطفیٰ کریم نے عصر دی نماز پڑھائی ہے میرے نبی مصلی امامت کھڑے نے میرے کریم آقا نماز پڑھا رہے نے آخری رکعت دے اندر میرا نبی ہے تیرا نبی ہے آخری رکعت دے اندر جدو نبی سجدے تے جا رہے نے حسنین کریمین خرامہ خرامہ چل دے مصطفیٰ دے آکے پشت تے سوار ہوں دے نے جس ویلے میرے نبی نماز مکمل کر لئیے اللہ دے نبی نے جو دوئیں شہزادیاں نو انج جناب اعلیٰ اپنی گود دے اندر بٹھایا ہے او گل میری نہیں ہے گل میرے بھائی علامہ ساجد دی نہیں ہے گل میرے بھائی علامہ قاری ساجد دی نہیں ہے اے نقیب محفل دی نہیں ہے اس مجمع اندر بیٹھن والے کسے بندے دی نہیں ہے اے مصطفیٰ دا فرمان ہے میرے نبی جدو نماز تو فارغ ہوں دے نے اللہ دے نبی نے جو دعا شہزادیاں نو انج گود دے اندر بٹھا کے میرے نبی نے فرمایا ابو بکر تو بھی سن میرے نبی نے فرمایا عمر تو بھی سن او شان حسین دیئے بیان کرن والا زارا دا بابا ہے شان حسین دیئے بیان کرن والا نبیان دا سلطان ہے شان حسین دیئے بیان کرن والا ختم نبوت دا تاجدار ہے اللہ دا سونا یار میرے نبی نے نماز عصر پڑھائی ایک حدیث تو سا سن دے ہو کہ پشت تے سوار ہوئے حسنین کریم اے دوسری حدیث ہے دے الفاظ ذرا زیادہ نہیں جدو نماز تو میرے نبی فارغ ہوئے حضور انج دعا شہزادیاں نو گود وچ بٹھایا طویل حدیث ہے آخری حصہ عرض کر رہے ہیں حضور نے فرمایا صحابہ تم جانتے ہو یہ کون ہے حسنین کریمین گود وچ حضور فرمایا صحابہ جانتے ہو یہ کون ہے حضور بتا دیں
ذرا اپنے لبہائے مبارک کھولو نا۔ اللہ اکبر میرے نبی دے علماء، کیونکہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم جس وقت میرے آقا دی بارگاہ دے اندر مصطفیٰ دے صحابہ جلوہ گروں دینے، اس ویلے صحابہ دی نظریہ یار دے رخ تے ہوندی ہے یا مصطفیٰ دل جناب اعلیٰ لبہائے مبارک تے ہوندی ہے، کیونکہ صحابہ ہر ویلے ایہو نظریہ رکھ دینے، ایہو سوچ رکھ دینے، کدوں یار بولے شولا جویں اگدا تندور وچوں بول دے پیار موسیٰ نبی دا، کوہ تور وچوں بول دے او فیض بابے بلے دا، قصور وچوں بول دے پر ناصر محدثہ تے مفسرہ دا فیصلے کہ رب جد بول دے حضور۔ بیمار بندہ بھی ایک باری بولے اللہ صحت عطا فرمائے گا، رب جد بول دے حضور۔ منٹ بدا دینے نے، نہیں تو 2-3 منٹ ہی نے، یہ چنگی گل ہے، پڑھ لو سبحان اللہ فرماؤ ذرا سارے کہ ناصر محدثہ مفسرہ دا فیصلے کہ رب جد بول دے حضور وچوں، حضور بٹھایا شہزادے ان گود وچ کہ میرے نبی فرمایا جانتے ہو یہ کون ہے؟ حضور آپ ہی دس دے ہو۔ میرے نبی نے فرمایا اے او نے، سنے آجے مفہوم حدیث عرض کر رہے ہیں، اے او نے جنہ دے نانا تے نانی ورگا قیامت تک کسے دا نانا نانی کوئی نہیں، صحابہ اے او نے جنہ دے مامو قاسم ورگا قیامت تک کسے نو مامو نہیں ملنا، اے او نے جنہ دے بابے علی ورگا تے ماں سیدہ کائنات ورگی ماں کسے نو نہیں ملنی، تے اے او نے جنہ دے سارے خاندان نو اللہ نے جنت عطا کیتی ہے، اے توجہ رکھنا، سارے خاندان نو اللہ نے جنت عطا کیتی ہے، صحابہ اے دوویں او نے جنہ نو اللہ نے جنتی جوانا دا سردار بنا چھڑے آئے۔ اس واسطے میرے نبی دے غلاموں پھر غلام دا تیاک بن دے، غلام تے نعرہ لا کے آنا ہے جدی چمک تو جان چمکے حسین اس روشنی دانائے، اتھے ذرا تو رکھ کے بولنا ہے جدی چمک تو جان چمکے حسین اس روشنی دانائے، سخاوتاں جائیں تو خیر منگ حسین ایسے سخی دانائے، نشان دنیا تو مٹ گیا ہے، یزید صدیاں دا مر گیا ہے، کہ نشان دنیا تو مٹ گیا ہے، یزید صدیاں دا مر گیا ہے، یزید صدیاں دا مر گیا ہے، حسین دانا تے اج بھی زندہ، حسین خود زندگی دنائے، حسین دانا تے اج بھی زندہ، حسین خود زندگی دنائے۔ اللہ تواڈی محفل میں قبول فرمائے۔